آج کل نوی ایک چیز مارکیٹ چاہیے نا، نوی بیبیاں میک اپ کر کے بیٹھیاں نے اسٹیج تے، الو دیاں پٹھیاں تھبا تھبا میک اپ کیتا ہے، اسٹیج تے بیٹھ کے بھی شیشے دے سامنے میک اپ ہو رہا ہے، تے پرا ایک بی بی تقریر بھی کر دی ہے۔ اللہ نے قرآن چ کیا نور من نور اللہ، یہ قرآن چ آیتوں نے نوی کٹی بے پردہ عورتاں سامنے بندے بھی بیٹھے نے، اسٹیج دے اتے بے پردہ عورتاں نے، یہ پیغمبر دی سیرت ہے کہیں دی ہے، میرا پیغمبر تے اتنا با حیا سی۔ اما جی عائشہ فرماندیاں نے عرب دیاں کواریاں عورتاں جنہ حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد رو عطا کر دیا، اور آیت نوی بنائی گئی ہے نور من نور اللہ، سبحان اللہ۔ یہ آیتاں نویاں آ گئی ہیں نا، قرآن کیونکہ اگے تھوڑا سی ہونا گیا نہیں، یہاں اور بھی شامل کر اللہ اللہ فرمایا تسی میرے بندے بھی ہو میرے رسول بھی ہو، فرمایا سمیتک المتوکل، تو آڈا نام متوکل بھی ہے، تسی میرے تے توکل کرن والے ہو، لیسا بے فضن ولا غلیظن، محبوبہ تھوانو گسا آؤندہ ہی نہیں، تھوانو گسا آؤندہ ہی نہیں، لیسا بے فضن ولا غلیظن، تسی گسے والے نہیں، تسی نرم گو ولا سخابن فی الاسواق، تے نا بزاران دے اندر تسی شور و گل کرن والے ہو، اور بزاران چیز میلاد النبی منانے والو، نبی دی ولادت تا پچھے بینر لا کے انڈیا دے گانیاں دے رشک کرنے والو، یہ رقص کرنے نچنے، یہ پیغمبر دی تعلیم ہے، سبق نہیں دین دی کہ انڈیا دے گانیاں دے نچیا جائے، انڈیا دے گانے لا کے نبی دی ولادت منائی جائے۔ نبی موسیقی ساڈے اندر، نبی موسیقی ساڈے اندر پان واسطے آئے نے یا موسیقی نو مٹان آئے نے؟ میرے پیغمبر نے موسیقی دی آواز سنی تے کنا چ انگلاں دے رہیا، کیونکہ پیغمبر نو آواز چنگی لگ دی، آقا فرماندے نے موسیقی یہ شیطان دی آواز ہے، آپ گزارا چ شور و گل کرن والے نہیں، ولا یدفع بالسیئۃ السیئۃ، برائی دا بدلہ برائی نہ دین والے نہیں، وَلَاكِنْ يَعْفُو وَيَغْفِرْ، درگزر کرن والے نے، لوکاں نو معاف کرن والے نے، اللہ اللہ حَتَّى تُقِيمُ بِهِ الْمِلَّةِ الْأَوْجَاعَ، آقا فرماندے نے اس وقت تک میری اللہ روح قبض نہیں کرے گا جب تک میں تیری امت نو سدھا نہیں کر لواں گا۔ یہ ہے حدیث بخاری دی، تے قرآن بھی سنیے۔ ہونا یہ آقا آئے کنہ چو بولے آجے ان پڑا چو ڈانگریاں چو، هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ، آئے امیاں دے وچوں ان پڑا چو، خود بھی امی نے، میں آگے بھی کئی دفعہ حوالہ دیتا کہ مائیکل ہارٹ ایک گزرے ہے، انہیں دنیا دے 100 عظیم انسان تے کتاب لکھی ہے، وہ دے فرینڈ دے اتے میرے پیغمبر دا نام انہیں لکھیا، عیسائی رائٹر ہے۔ انہوں پوچھا کہ ہے بھئی تو عیسائی ہے، تو حضرت عیسیٰ دا نام لکھنا سی، تو نبی پاک دا نام کیوں لکھیا مسلمانہ نے؟ انہیں کو بڑی کمال دی گل کی تھی، انہیں کہا میں سارے دی سیرت کا مطالعہ کیتا ہے، کہے دے 10 استاد، کہے دے 20، کہے دے 30، دنیا چی کوئی شخصیت ہے جدہ زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا نہیں، پوری کائنات دا استاد بنا کے بھیجے آئے امیاں دے وچوں، تے گل بڑی با کمال دی ہے۔ مولانا فرماندے نے اٹھو سیو نی پڑھو درود حضرت جس دسیا راہ اسلام والا، اٹھو نی اٹھو سیو نی پڑھو درود
حضرت جس دسیا راہ اسلام والا نہیں تا پوجنا سی اسی گاؤں ماتا بھلیا رہنا سی راہ قرآن والا نالے پوجنا سی اسی دیوتیانو نام چبنا سی رام رام والا اللہ پاک دا بہت احسان ہویا اس امت تے خیر الانام والا گل بڑی کمال دی ہے ہم نے وجہ ڈنکا اسلام دا جگ اندر کفر شرک والے کھمب توڑ دیتے والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وجہ ڈنکا اسلام دا جاگ اندر کفر شرک والے کھمب توڑ دیتے جڑے خاندانی بت پوج دے سن منہ اونا دے کفر تھی موڑ دیتے ہویا خاتمہ جوئے تے چوریاں دا نبی دیان کے بعد ہویا خاتمہ جوئے تے چوریاں دا مٹکے پن شراب دے روڑ دیتے ہویا امن امان سی وچ دنیا رشتے اللہ نال جوڑ دیتے تے بابا جی آندے نے مکے چند چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان نے آیا راو پلیاں چاندیاں رائیانو گلی باغ بہشت وخان نے آیا پھسے ہوئے سر جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ پنے لا نے آیا آؤ دیو مبارکہ سانو لوگو ساتے سترے نصیب جگہ نے آیا میرے تھوڑے پیر و مرشد جناب ابراہیم نے کیا سینا انکا انتل عزیز الحکیم تے عزیز الحکیم کون ہے جنہیں آمینہ دے لال نو دنیا دے پیجیا انپڑا ڈانگریاں چو لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ پھر کہہ دیو جگہ نے پیر عبد حبیب علیہ السلام دنیا تے تشریف لے آئے اللہ فرماتے نے مومنوں میں تھوڑے تے احسان کیتا ہے اللہ آنکھاں دیتیاں نہیں بہت بڑا احسان ہے ہاتھ دیتے نہیں بہت بڑا احسان ہے پیر دیتے نہیں بڑا بڑا احسان ہے اللہ میں اپنے جسم تے نظر مارنا ایک ایک آنگ آنگ تے لولو اللہ بڑا بڑا احسان ہے اگر میں ایک نعمت دا بھی شکریہ ادا کرنا چاہواں ساری زندگی میں سجدے چ ڈگا رہا تے میں رب دی ایک نعمت دا شکریہ بھی ادا کر سکدے نہیں باڈی دیا نعمتہ ایک پاسے تے اللہ نے ایک نعمت اور لی ہے سناواں قرآن ان کنتم ایک نعمت اور بھی ہے
آئیے وَإِن تُعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، نعمتاں تے انیاں نے کہ تسی شمار بھی نہیں کر سکتے. آئیے ذرا غور کیجئے وہ نعمت کیڑی ہے؟ وہ نعمت مصطفیٰ ہے. اچھی کہہ دیو صلی اللہ اذ کنتم آداءً فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار. اللہ دے اس کے نعمت نو بھی یاد کرو نا. جدو تسی جہنم دے کنارے تے کھڑے جو نا تے نعمت مصطفیٰ آقا فرماتے ہیں ایتھوں پھڑ کے نا پیچھوں اینا کاظمہ نو حدیث دے الفاظ ایتھوں پھڑ کے میں تھانو کھچ کھچ کے جہنم دے راہ تو لا کے تھانو جنت دے راہ تے پا تسی جہنم دے کنارے تے کھڑے سو. پوری کائنات دیاں نعمتاں ایک پلے چ تے نعمت مصطفیٰ بولیا جی ایک پلڑے چ. اہل حدیث دا عقیدہ تو ایویں میرے تے الزام لانا ہے وہابی نبی دے گستاخ نے، وہابی نبی دا ادب نہیں کردے، وہابی پیغمبر دی شان بیان نہیں کردے. میں تے خدا دی قسمیں بلانا گا 2-2 3-3 پروگرام کرنا. میں تے نبی دی عظمت تے چرچے بھی کرنا تے پیغمبر دی عظمت بیان بھی کرنا. تو آنے وڈے بھائی جنہ علی حدیث ادب کر دینے جیڑا نبی دا ادب وڈے بھائی جنہ کرتا ہے وہ جینین حرام دا ہے. جیڑا او دے حرام دے ہون چ شک کرتا ہے او بھی حرام دا. اگلی گل کرو ساڈے بابا جی آندے ہوندے سن سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کر دے توہین جیڑا جگاں دے لاڑے دی لعنت تمامی اس تے رب جبارے دی ٹوئی نہ ملسو جگوں اوترائی جامنا. اہل حدیث ہوئے تے نبی دا گستاخ ہوئے میں نہیں منگا کیونکہ دنیا دی زمین دی دھرتی تے کوئی تے مذہب ہے کوئی تے جماعت ہے جڑا نبی دی ذات دا ادب بھی کرتی ہے بات دا ادب بھی کرتی ہے. پوری دنیا دیا نعمتاں ایک پلے دے اندر تے میرے پیغمبر دی نعمت مصطفیٰ ایک پلے دے اندر. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے. ترجمہ ہو جائے بولو ہاں جی رمضان صاحب ادھر میرے لئے دیکھو. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کہا اتے پیندیا تریل تیرے واسطے مچی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ. آقا جے آئے نہیں حضرت آمنہ میرے پیغمبر دی والدہ محترمہ جتھے بیت اللہ نا حرم دے نالی انہاں دا گھر ہے اپنے مکان چ لیٹیاں نے تے خواب چاہندا ہے آمنہ میں تینوں ایک پتر دین لگا تو او دا نام محمد رکھنا ہے. ایک روایت چاہندا ہے آمنہ تو او دا نام احمد رکھنا ہے. آقا جے آئے نہیں تے میرے پیغمبر دے آن تو پہلے جس طرح مریم نو اللہ نے کہا سی میں تینوں پتر دینا او دا نا عیسیٰ رکھی. حاجرہ نو اللہ نے کہا سی حاجرہ
میں تینوں پتر دین لگا تو او دا نا اسماعیل رکھنا ہے. سبحان اللہ سبحان اللہ. ایویں آمنہ نو بھی کیا گیا خواب دے اندر کہ آمنہ میں تینوں پتر دینا ہے تو او دا نام محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم یا احمد رکھنا ہے. سردار عبد المطلب ایک دن حرم دے اندر لیٹے نے انہاں نو خواب ہوندا ہے انہاں دی کمر دے وچوں ایک زنجیر نکلتی ہے او دے جڑے سرے نے ایک مشرق دے اندر ہے ایک مغرب دے اندر ہے. وہ ویندیاں ویندیاں ایک تاناور درخت بن جاندا ہے تے اس درخت دے پتے بڑے نورانی نے اس درخت دے پتے بڑے روشن نے. ویندیاں ویندیاں قریش دے لوگ اس درخت دے نال لپک جاندے نے. کوئی اس درخت نو وڈن دی کوشش کردا ہے پر وڈ نہیں سکدے. کوئی اس درخت دے پتیاں نو حاصل کرن دی کوشش کردا ہے. سردار عبد المطلب نے اپنا خواب جیڑا ہے سویرے بڑے بڑے مکے تے جڑے نجومی نے انہاں نو دسیا کاہناں نو دسیا. وہ آندے نے سردار جی تھوڑے گھر ایک بیٹا آن والا ہے ایک پتر آن والا ہے جدیاں تمہ مشرق تے مغرب دے اندر پہ جان گیاں. حضرت آمنہ کہی دیا نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے. جدو آقا دنیا تے آؤں دے نے پیغمبر علیہ السلام آئے. حضرت اماں جی آمنہ دا سنو آندیاں نے میری آنکھ نے ایڈا سونا پتر نہیں دیکھیا. سردار عبد المطلب نو دسیا جاندا ہے اللہ نے تینوں ایک پوتا عطا کیتا عبداللہ دے کر تے میرے آقا جے دنیا تے آئے نہیں باپ تے پہلو ہی دنیا تو فوت ہو گیا ہے. آمنہ دے لال آئے یتیم نے بن ترے یتیم گئے نے. حضرت آمنہ دے کر سردار عبد المطلب تیری فہم و فراست تو ہی جگ واردے ہیں آئے تے محمد نو چکیا اپنے پوتے نو تے چکے نا حرم چلے گئے تے بیت اللہ تا طواف کرا رہے نے. تے آج کل پتر ہو جائی ہے جو کی قبر پہ لے جانے قبروں کے لے جاتے ہیں اور ظالمہ تو قبروں کا طواف کر. سردار عبد المطلب نے اپنے پوتے نو طواف کرا تے بیت اللہ فرمایا ایدہ نام کی رکھنا ایدہ نام محمد رکھنا صلی اللہ علیہ وآلہ وسلم. نام کی رکھنا محمد اچھی کبو صلی اللہ علیہ وآلہ وسلم. ہے نام محمد ایا شان محمد وہ صلی اللہ علیہ وسلم. اور جو شان محمد ہے شاہان محمد شاہان زمانہ نہیں شاہان زمانہ شاہان زمانہ ہے غلامان محمد کہ خود رب محمد ہے جت ہوتا ہے ورفانا اللہ کا ذکر رکھ جیسے یہ ثابت ورفانا اللہ کا ذکر رکھ ہوتا ہے ورفانا اللہ کا ذکر رکھ سے یہ ثابت کہ خود رب محمد ہے ثنا خان محمد صلی اللہ علیہ وسلم. بابا جی آندے نے اے تے میم محبت دا بیج لوگو اے محمد دا میم نہیں جے او میم لوگو جنو جان دینے عام میم لوگی اے میم محبت دا بیج لوگو انو سمجھن علیم فہیم لوگی. لاہوریو اس میم نے تے بولیا جے جگ سارا روم چین تک کرن تعظیم لوگی. شمسان اس میم وچ میں مٹھا ایویں زار وچ کہنا کی ملوکی. تے گل بڑی با کمال آندے نے نون نام محمد دا جدوں لئیے آقا دا نام لو نا محمد
صلی اللہ علیہ وسلم دو میمہ محمد صلی اللہ علیہ وسلم اچھی کہہ دیو نون نام محمد دا جدو لئیے 40 نیکیاں ملن سرکار وچوں ہونٹ جفی محبتی پان گوڑی جدا ہونا نہ جان پیار وچوں جزا مودیاں ساریاں ایک ہون سگوں سا آوے حلق پیار وچوں سمسام محمد دا نام سونا آسان فرخ آئے سارے سنسار وچوں اللہ